السلام علیکم ویئر جی کہ تساں دے پے میرا یوٹیوب چینل افتو بلوچ آفیشل تے میں افتخار علی تے بسم اللہ پڑھ کے اج دا مزیدار ولاگ کرنے سٹارٹ. اج دا جڑا سارا ولاگ ہے او تو دسنے تے میرے 4-5 بکریاں ہیں تے ایک گمی ہے ان کو اسا چراون ویندے پے تے سارا ماحول تے کوئی دسے سوں تے اسا کتھاں چریندے ہیں کیویں چریندے ہیں کتھاں ان کو گھن کے ویندے پے. تو ویڈیو سٹارٹ کرن تو پہلے میرا پہلے والی کار ایک ریکویسٹ ہے تے میرے یوٹیوب کے چینل کو سبسکرائب کر گنسو تے بیل لائک دے بٹن کو ضرور آن کر گنسو تاکہ میری ہر آنے والی ویڈیو تساں دوستوں تک پہنچ وجے. تے ولاگ اپنا سٹارٹ کر گندے ہیں تو بسم اللہ کر ویئر سمجھنے پے ہیں. اج یہ سارا گمی ہے تے اگو یہ بکریاں تو کو نظر دے پیا حسن ان کو میں راستے گدی ویندا پیا تے ان کو اج چریندے ہیں تے تو کو سارا ماحول دکھنے ہیں. سویر دا ٹائم ہے صبح دے 8 بجے تے سارا ماحول تو کو دکھے سوں. یہ دیکھو خوبصورت علاقہ ہے تے ان کو اج اساں چراون ویندے پے تے جویں تو پتہ ہے ہن باجری دا موسم ہے لوگ اپنے باجری کٹ کے دے تے گھاہ شا تھوڑا بچیا پے ان کو میں ویندا پیا دیہات چراواں تے تو کو سارا ماحول لکھے سا. یہ بھی اور تساں کمنٹ دسے سو یہ کیا ہے ان زیادہ پیا ہوسی تو کو اندے وڈے وڈے دانے تھی ویندن تے او ولا کھاونے چنگے چنگے تے میرے ہاتھ لکڑ تے ایک گمی میں چلدا نہیں کو میں تھوڑا میں لکڑ دکھا کے ان کو گھن ویندا پیا. یہ میرا سایہ ہے اپنا کیونکہ 8 بجے دا ٹائم ہے تے سورج نکلیا پے تے اج اساں ان کو گھن کے ویندے پے. انشاءاللہ تو کو ولاگ بہت چنگا لگ سی. نظر دا پے اپنے روزمرہ دے مطابق بکریاں اپنے راستے چھوڑا لگ تھی ویسن تے گمی اپنے راستے چ ویسی ان کو کوئی کہہ نہیں دسندا پیا کہ تساں ایڈے ونجڑے یا تساں ایڈے ونجڑے. تے کو نظر دا پے بکریاں آپ اڈے چلے گئے تے گمی ایڈے ویندا پے اپنے راستے تے تو کو نظر دا پیا ہوسی. بکریاں دا اپنا علاقہ ہوسی چرن دا تے انہیں کو اوہا پسند ہے تے گمی دا اپنا علاقہ ہے تے ہن اساں گمی جرا جاتے چھڑے سوں تے بدھے سوں او ماحول تے کو سارا دکھے سوں اتھاں گھاہ شاہ ہوسی تے پورا ماحول ہوسی. ویڈیو کو چنگی طرح میں دیکھ سو. اگر ویڈیو چنگا لگے تے لائک سبسکرائب کر گن سو چینل کو تے یہ تو چاند نظر آندا پیا ہوسی ویور دے پیا سو یہ چاند ہی وے ہوتے نظر دا پیا ہوسی تو کو امید کرے نا. یہ سارا گمی کھڑ گئے تے سمجھدے ہیں کو بدھے سوں جیری جاتے چھڑے سوں سارا ماحول تو دکھے سوں. اساں ہن جنگل چا گئے ویورز حالی اساں ویندے پے ہیں کو چراون تے جیرے ویلے ایندا سٹاپ آوے سی او سارا سین تو کو دکھے سوں تے ان کو کیویں بدھے سوں کیویں اتا کیا کرے سوں سارا ماحول تو کو دکھے سوں. حالی تساں ویندے پے ہیں تو کو نظر آندا پیا ہوسی تے گمی کو بھی چکی ویندے پے ہیں تے جیرے ویلے پج ویسوں تو کو ماحول دکھے سوں. بکریاں دا تو کو پتہ ہے ہوں چاہ تو علیحدہ تھی گئے نو جے ویلے ہنے تک چردے پیا حسن تے ان کو اساں ویندے پے اپنی جات تو چھوڑا بلائی کو شام مغرب تک گھندا سوں. سونا سب پج گئے گھا لی جاتے تو تھک ماحول لکھیندے ہیں تے اساں گاؤں کو پجا دیتے گھا لے جاتے تے ہن کو کیا کرنے دوستو تو کو نظر آندا پیا ہوسی تے یہ گھا لی جاتے آ گئے تے اے دیکھو سارا جا گھا ہے پہلے ہی دو گمی کھڑے تھے چرن واسطے تے اساں کو نہ بدھیندے نہ کشے کریندے تھیں چھوڑ دیندے ہیں تے ہن تھیں چرسی تے بیا تو کوئی دو چیزاں نے کھیندے ہیں. امید کرنا ہو تو کو بہت چنگے لگ سن تے ہونے دے واسطے تو سارے چینل کو سبسکرائب کر گنسو تے تو کو نظر آندا پے ہن چرسے نا او جڑے بے دو چیزاں ہیں وہی تو کو دکھینا تے او کیا ہیں ویور چرے بے دو چیزاں ہیں او ہیں اے تے تھیں گھوڑا چردا پے تے دوجا ہوندا بال نکڑا چردا پے تے بہت چنگے نے تھیں اساں چرن اپنے گمی کو تھیں گنندے تے تو کو نظر دا پیا ہوسی تے میں چردے پین. اگر ویڈیو چنگا لگے تے سبسکرائب کر دیو سارے چینل کو تے اودے تو کو اپنے گمی کو دکھیندے ہیں
تے سارا ماحول تھا کہ میں دکھے سو انشاءاللہ تو کچھ چنگا آوے سی ہن اساں واپس اپنے گھر ویسوں تے رستے چ ویئرز نال گال کریں دے ویسوں تے ویڈیو اگر چنگا لگے تے سبسکرائب تے لائک کر دیو تو نظر آندا پیا سی کنجے چنگے گھاں ہیں تے تھائیں اساں اپنا گویں کو چھوڑ ویندے ہیں روزانہ چرن واسطے تے ولا کو مغرب ٹائم گھنندے ہیں گویں کو ویئرز میں ہن بکری تے گویں کو چھوڑ کے ولا واپس اپنے گھر آ گیا تے ہن ونج کے روٹی کھاساں سکون کرے ساں تے یہ تو نظر دا پیا اسی میں ولا اپنے گھر پہنچ گیا تے اگر تو کوئی ویڈیو چنگا لگے تے چینل کو سبسکرائب کر کے مین لائک دے بٹن کو آن کر دے سو تاکہ میری ہر آون والی ویڈیو تساں دوستوں تک پہنچ وجے تے این ولاگ دا اتھیں اختتام کریں دے ملسوں اگلے ولاگ لو یو تھی